السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ زندگی آپ کے قدموں میں گزاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، عمر آقا پہ صحابہ نے غواری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ رب کی توحید محمد کی رسالت کے لیے، رب کی توحید محمد کی رسالت کے لیے، دی وہ ہر چیز جو تھی جان سے پیاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، تجھ پہ قربان دو عالم کی ہے یاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، عمر آقا پہ صحابہ نے غواری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ ان کی خلوت میں نظر آتی ہے آقا کی ادا، ان کی مجلس میں ہے غم خار کی غم خاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ مجھ کو نادر ہے صحابہ کی محبت کا نشہ، مجھ کو نادر ہے صحابہ کی محبت کا نشہ، اب بلا کیسے یہ اترے گی خماری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں،
پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم الشیخ مولانا محمد عرفان صاحب حافظہ اللہ، انہاں دے برادران، اللہ تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ حضرات ذی وقار سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے اعلان نبوت کرن تو تقریباً 8 سال پہلے پیدا ہوئے، اور آپ نبی پاک علیہ السلام دے چچا زاد بھائی نے، جناب ابو طالب دے بیٹے نے، آپ دا نام علی ہے، والدہ محترمہ نے آپ دا نام حیدر رکھیا، آپ دی کنیت ابو الحسن اور ابو تراب ہے۔ حیدر، اسد اللہ، مرتضیٰ آپ دی القابات نے۔ تقریباً 63 سال دی عمر دی اندر آپ نے جام شہادت نوش فرمایا۔ آپ نبی پاک علیہ السلام دے داماد بھی نے اور امیر المومنین خلیفۃ المسلمین بھی نے۔ سیدنا امام احمد بن حنبل رحمہ اللہ دے کولوں پوچھا گیا کہ نبی پاک علیہ السلام دے صحابہ دے وچوں او کیڑے عظیم صحابی نے جنہاں دی عظمت اور شان دے اندر سب تو زیادہ حدیث موجود نے؟ تو حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ نے لکھیا ہے کہ نبی پاک علیہ السلام دے 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو زیادہ جس صحابی دی عظمت اور شان اندر احادیث موجود نے وہ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دے فضائل و مناقب، آپ دی محبت، آپ دی عقیدت دے حوالے نال 2 روایات نو ہمیشہ ذہن اندر رکھو۔ نبی پاک علیہ السلام دا فرمان ہے، اے میرے پیارے علی، تیری وجہ کر کے 2 گروہ جہنم میں جان۔ ایک او گروہ جڑا حضرت علی رضی اللہ عنہ دی محبت اندر، آپ دی شان اندر غلب کرے گا، آپ نو نبی پاک علیہ السلام دا صحابی، اللہ دا نیک بندہ کہن دی بجائے اللہ دے نال ہی ملا دین گے۔ تے دوسرا گروہ جیڑا آپ نال دشمنی رکھے گا، آپ نال عداوت رکھے گا اور آپ دی شان دے اندر تنقیس کرے گا، اے دونوں گروہ حضرت علی رضی اللہ عنہ دی وجہ کر کے جہنم میں چل جائیں۔ دوسری روایت، نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے پیارے علی، مینو اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، علی رضی اللہ تعالیٰ ہمیشہ مومن ہی تیرے نال محبت کرے گا اور منافق بندہ تیرے نال عداوت رکھے گا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ پہچان نے آپ دے نال سچی محبت رکھنے والا بندہ مومن اور آپ نال عداوت اور بغض رکھنے والا بندہ پکا منافق۔ یہ نبی پاک علیہ السلام دا فرمان ہے۔ ہن محبت دا معیار کیے؟ محبت دا معیار یہ نہیں ہے کہ میں دعویٰ کراں زبان نال بھی مینوں بڑا پیار ہے جی، میری جند جان نے جی، میرا ایمان نے جی، یہ معیار نہیں۔ محبت دا معیار یہ ہے، اگر مینوں سچی محبت ہے تو میں حضرت علی رضی اللہ تعالیٰ دا عقیدہ اپناواں، آپ دی سیرت نو اپناواں، آپ دے کردار نو اپناواں۔ آؤ ذرا توجہ فرماؤ، میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل و مناقب دے حوالے نال چند معروضات تواڈے سامنے رکھاں گا۔ تسی واوا دیر دے بیٹھے ہو، تھکے پے ہو،
تے ایمان نال میں بھی اج بڑا تھکا پیا. میں بھائیاں نوں ریکویسٹ بھی بار بار کیتی بھی میرے نال ڈرائیور بھی نہیں اج تے رات بھی وہ فوٹا باس والی سائڈ تے پروگرام سی. صبح میں فجر تو بعد بھی پہنچیا گھر تے فیصل آباد ایک پروگرام سی, پھر اتنے جمعہ بھی پڑھانا ہے. لیکن بھائیاں دا پیار غالب آ گیا, انہوں نے کہا نہیں جی ساڈے والوں کوئی رخصت نہیں. پر اللہ نے توفیق دیتی, میں وعدہ نبھان پہنچ گیا تواڈے کول. توجہ فرماؤ, غور کرو ذرا. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا سی اپنے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو رسالت عطا کیتی ہے. والذین معہ تے جڑے میرے پیغمبر دے سنگی ساتھی نے, جڑے میرے پیغمبر دے غوبدار تے جانی سہار نے, اونا دیاں خوبیاں اے نے. اللہ فرماتے نے اشداء علی الکفار, تسی ویکھو گے او کافراں واسطے سخت نظر آنگے, کافراں دے نال لڑائی کرن والے, کافراں دے نال عداوت رکھن والے, کافراں دے نال نفرت کرنے والے نظر آنگے. رحماء بینہم, آپس اندر محبت کرنے والے, آپس دی اندر الفت رکھن والے, آپس دی اندر پیار کرنے والے نظر آنگے. تراہم رکعا سجدا, کتے تسی ویکھو گے رکوع دی حالت اندر, کتے تسی ویکھو گے سجدے دی حالت اندر نظر آنگے. فضلا من اللہ ورضوانا, فرمایا ہے جنیاں صفتاں نے اونا دیاں, اے جنیاں سونیاں حدتاں نے صحابہ دیاں, اے جنیاں محنتاں دین واسطے نے اونا دیاں, اے دنیا دے مال و متاع واسطے نہیں, شہرت بلندی واسطے نہیں, بلکہ فضلا من اللہ ورضوانا, اے سارا کچھ اللہ واسطے وے, کائنات دے رب دی خوشنودی واسطے وے. اللہ فرماتے نے میرے پیغمبر دے صحابہ اس قدر عبادت گزار لوگ نے. سیماہم فی وجوہہم من اثر السجود, اللہ دی بارگاہ چ سجدے کر کر کے اونا دیاں پشانیاں تے نشان واضح نظر آندے نے. اللہ فرماتے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ رب العالمین فرماتے نے اسی اپنے پیغمبر دے یارہ دیئے صفتاں تورات وچ بھی بیان کیتیاں نے, انجیل وچ بھی بیان کیتیاں نے. مینوں انج کہہ لین دیو حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اجے دنیا تے نہیں سی آئے, اللہ نے انہاں دی صداقت تورات وچ پہلے بیان کر دیتی سی. حضرت فاروق اعظم اجے دنیا تے نہیں سی آئے, اللہ نے انہاں دی عدالت دے تذکرے انجیل اندر پہلے کر دیتے سن. حضرت عثمان ذوالنورین اجے دنیا تے نہیں آئے, اللہ اکبر, آپ دی سخاوت, آپ دی خیاد چرچے اللہ نے انجیل اندر پہلے کر چھڑے سن. حجی حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دنیا تے نہیں سی آئے, اللہ رب العالمین نے آپ دی شجاعت, بہادری, دلیری,
جنگ جو ہونا انجیل اور تورات پہلے ہی بیان کر دیتا سی۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ اس آیت کریمہ دی تفسیر دی اندر بیان کر دینے اللہ رب العالمین نے اس آیت کریمہ اندر مجموعی طور تے میرے پیغمبر دے تمام صحابہ دا ذکر کیتا ہے، مگر آپ بندے دار عالم دا اپنا دعوے او فرما دینے اللہ رب العالمین فرما دینے والذین معاہو اللہ اکبر، اے دے تو مراد میرے پیغمبر دے سنگی ساتھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے پیغمبر دے نال نہ رہن والے، اللہ دے نبی دا ہر حال چ ساتھ جناب دین والے صدیق اکبر رضی اللہ تعالی اللہ فرما دینے اشداء علی الکفار، کافراں واسطے سخت نے، فرمائے دے تو مراد حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی اللہ اکبر حضرت محترم کافراں دے نال جنگاں لڑن والے، کافراں واسطے نفرتاں رکھن والے، رحماء بینہم اس جملے تو مراد حضرت عثمان غنی رضی اللہ تعالی محبتاں ونڈن والے، پیار کرنے والے، اگے اللہ فرما دینے تراہم رکان سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ رب العالمین فرما دینے کتے ویکھو گے رکوع دی حالت دے اندر، کتے ویکھو گے سجدیاں دی حالت دے اندر، اللہ اکبر پیر صاحب فرما دینے اے دے تو مراد حضرت علی المرتضی رضی اللہ تعالی کدی سجدے دی حالت اندر کدی رکوع دی حالت اندر، توجہ کرے آجے گجرا والا دے باسیو میرے مسلمان بھائیو، دنیا والیاں تے ساڈے اندر فرق ہی اس بات دا ہے، اسی اللہ اکبر ہائے علی دے نعرے نہیں مار دے، اللہ اکبر حضرات محترم اسی لوکاں نو جناب دنیا نو اویئرنس دینے ہاں، اے میرے بھائیو حضرت علی رضی اللہ تعالی نمازی علی سن، حاجی علی سن، اللہ اکبر مجاہد علی سن، غازی علی سن، تہجد گزار علی سن، رب دی بندگی کرنے والے علی سن، اللہ اکبر اسی لوگاں نو کہنے ہیں دنیا والے ہو میں اس علی دا منن والا وہاں جڑا مشکلاں دے اندر رب نو پکاردا سی، میں اس علی پاک دا منن والا وہاں جڑا علی اپنا سر اللہ دی بارگاہ دے اندر جھکاندا سی، میں اس علی پاک دا منن والا وہاں جس علی دا عقیدہ توحید بڑا پختہ سی، میں اس علی پاک نو منن والا وہاں جنہیں پکیاں قبراں نو ملا دیتا سی مٹی دے نال، میں اس علی پاک دا منن والا وہاں جڑا علی نمازاں پڑھن والا ہے، ایتھے بندے پنگا پی لیندے نے، چرساں پی لیندے نے، سوٹے لا لیندے نے تے پھر نعرے مارن لگ پیندے نے اللہ اکبر علی ہم تیرے ہیں، علی ہم تیرے ہیں، حضرت علی رضی اللہ تعالی نعرے مارن لگ پین گے، حضرات محترم میں پیار نہیں، اے محبت نہیں، اے عقیدت الفت نہیں، حضرت علی رضی اللہ تعالی پیارے پھر نمازی بننا پائے گا، حضرت علی پاک نال پیارے پھر تہجد گزار بننا پائے گا، حضرت علی نال پیارے پھر مجاہد بننا پائے گا، اللہ دے نبی دے پیارے صحابی حضرت علی المرتضی رضی اللہ تعالی نال پیارے پھر اللہ اکبر مجاہدین دا سیپا سالار بننا پائے گا، میرا علی تقوی طہارت دا بادشاہ لیے، میرا علی جنت دا نواب لیے، اللہ اکبر پنگا پی کے جناب علی دے نام دے نعرے مارنا، چرساں پی کے جناب علی پاک دے نعرے مارنا، اے مومن دا شیوا نہیں ہے، پھر علی بھی نہیں کہندا علی علی کردہ پھردا ہے، نہ سونیا فرق دنیا والیاں دے اندر تے ساڈے اندر اس باب دا ہے، اللہ اکبر میرا پیار نوٹ کر، میری محبت نوٹ کر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال میں چرستا سوٹا لا کے حضرت علی دا نعرہ نہیں ماردا، میں پنگا تے شرابہ پی کے حضرت علی دا نعرہ نہیں ماردا، میرا جناب علی نال پیار وے رب دی رحمت دے نال میں وضو بنا کے میں اللہ دے گھر وچ آ کے میں منبر تے بیٹھ کے قرآن پڑھ
چڑھ کے جناب علی دا نعرہ مارنا وا۔ اللہ اکبر حضرات محترم، لہذا آؤ دعوت تے فکر تے ساڈی تے غور کرو نا۔ اللہ اکبر، پیغام اسلام کانفرنس دے اندر آنے والے ہو، اسلام دا پیغام کیے کہ صحابہ کرام نے اسلام واسطے قربانیاں دتیاں نے، دین واسطے محنتاں کیتیاں نے، تے اسی انہاں صحابہ دا نقش قدم اپنانا ہے، اسی صحابہ جیسا ایمان لے کے آنا ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ اکبر، ایمان پھر انجدہ لے کے آنا ہے۔ حضرت علی رضی اللہ عنہ ایمان پتہ کیے، اللہ اکبر حضرات محترم، عرفات دا میدان ہے، لوگ اللہ دی بندگی کردے پینے، لوگ رب کو سوال کردے پینے، توبہ استغفار کردے پینے، ہر بندہ اللہ کو منگدا پیا ہے۔ حضرت علی رضی اللہ عنہ وقت دے حاکم نے، لوگ اللہ کو مانگ رہے نے میدان عرفات دے اندر، ایک بندہ وہ لوکاں کو مانگ رہا ہے، کدی او دے کولو، کدی اے دے کولو، کدی او دے کولو سوال کردا ہے، کدی اے دے کولو سوال کردا ہے، ذات راہ ختم ہو گیا ہے، میری مدد کرو، میرے نال تعاون کرو۔ تے حضرت علی رضی اللہ تعالی نے پکڑ لیا، تے حضرت علی پتہ کی فرماندے، ہائے ہائے عقیدہ میرے علی دا رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی فرماندے نے، اللہ دے بندے، اگر میدان عرفات دا خیام ملوز خاطر نہ ہوئے تے علی دا دل کردا ہے تینوں لمے پا کے کوڑے مارے۔ ظالمہ، میدان عرفات اندر ہر بندہ میرے رب کو منگدا پیا ہے تے تو بندیاں کو منگدا پیا ہے۔ میرے علی پاک دا عقیدہ توجہ کرے آجے، غور کرے آجے، تائیں تے میں اعلان کرنا وا، نہ ہائے علی نہ یا علی والی والی۔ اسی نہ ہائے علی آلے تے نہ یا علی آلے، اسی واہ علی آلے ہیں، اسی حضرت علی رضی اللہ عنہ تعریفاں کرنا آلے ہیں۔ نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی، وہابیوں کے پیشوا سنیوں کے پیشوا داماد مصطفیٰ علی۔ نہ ہائے علی نہ یا علی والی واہ علی، نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی واہ علی واہ علی۔ باغ مصطفیٰ کا تو علی نیاب پھول ہے، باغ مصطفیٰ کا وہ علی نیاب پھول ہے۔ مومنوں منافقوں کی پرخ کا اصول ہے، مومنوں منافقوں کی پرخ کا اصول ہے۔ ولایتوں کے سلسلے کا ہے وہ بادشاہی، نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی، نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی۔ علی تو میرا دین ہے، علی تو میرا دین ہے، علی میرا ایمان ہے، کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے۔ علی تو میرا دین ہے، علی میرا ایمان ہے، کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے۔ حب حیدری میں ہوں میں تو بس فدالی، نہ ہائے علی تسی لمے پوتوں دام کرا۔ او میں انہا تھک کے ہیں یار تاڑے۔ نعرہ تکبیر، شان حضرت علی المرتضی، شان حضرت علی المرتضی، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، قاری القرآن حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب۔ اللہ اکبر، توجہ کرو ذرا، پیار کرو۔ نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی، نہ ہائے علی نہ یا علی واہ علی واہ علی۔ وہابیوں کے پیشوا وہابیوں کے پیشوا داماد مصطفیٰ علی، نہ ہائے علی نہ یا علی
علی علی علی خدا کا شیر ہے بے حد دلیر ہے علی شدہ خدا کا شیر ہے بے حد دلیر ہے علی کے ایک وار نے مرحب کو کیا ڈھیر ہے علی کے ایک وار نے مرحب کو کیا ڈھیر ہے مرحب کو کیا ڈھیر ہے کافروں منافقوں پہ ہے وہ ایک قذالی نہائے علی نہ یا علی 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 بڑا بڑا مسئلہ سمجھان والا وا علی معاویہ ایک ہی استاد کے شاگرد ہے علی معاویہ ایک ہی استاد کے شاگرد ہے دونوں ہیں یہ بھائی بھائی اپنا تو یہ ورد ہے دونوں ہیں یہ بھائی بھائی اپنا تو یہ ورد ہے بندہ بن معاویہ سے کرنا تو جدالی نہ ہے علی نہ یا علی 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 وہابیوں کے پیشوا سنیوں کے پیشوا داماد مصطفیٰ علی نہائے علی نہ یا علی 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 اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ اللہ تعالیٰ نے مرتبہ مقام اپنو عطا فرمایا ہے میرے پیغمبر جدوں ہجرت فرمائی نا مدینہ طیبہ دیوال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر مکے والیاں دیاں مامتا سپرد کر کے آئے کی پتہ لگیا میرا علی امانت دا لمبردار علی ہے امانت دار علی ہے امام دار علی ہے ایتھے جڑا بندہ ہے علی علی کردہ پھردہ ہے سکی بہن دا حق کھادی بیٹھا ہے اللہ اکبر اندہ میرے علی نال کوئی پیار نہیں کوئی دی محبت نہیں حضرت علی رضی اللہ تعالی امانت دار علی نے فرمایا علی جی اے تسی میری جگہ تے آج رہنا ہے ایتھے میری جگہ تے میرے بستر تے آرام کرنا ہے تے تسی اے امامتاں دے کے آ جانا میرے پیچھے مدینہ طیبہ آگے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی آگے میرے پیغمبر علیہ السلام نے مدینہ طیبہ دے اندر انصار و مہاجرین دے درمیان پائی چارہ قائم کروا دیتا ہے اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ فرما دے رہے اللہ دے نبی ایک مہاجر صحابی نو کھڑا کر دے تے میرے دل لے چاندی اللہ دے نبی اور مینو کہن گے او در ایک انصاری صحابی نو کھڑا کر دے تے پرا بنا کے ٹور دے دے اللہ دے نبی ایک مہاجر نو بلا رہے ایک انصاری نو بلا رہے مینو بلا دے ہی نہیں اللہ اکبر دیگر صحابہ نو بلا رہے سارے پرا بن کے گھرانو چلے گئے تے میں کلہ ہی بیٹھا رہ گیا میں کہ اللہ دے نبی مینوں کسے دا پرا نہیں بنایا کسے نو کسے دا پرا بنایا کسے نو کسے دا پرا بنایا تے مینوں کسے دا بھی نہیں بنایا تے آقا فرماندے نے علی تو اس گل تے راضی نہیں کوئی کسے دا پرا بنیا کوئی کسے دا پرا بنیا علی تو میرا ویر ہے میں تیرا ویراں علی تو میرا بھائی ہے تے میں تیرا بھائی ہاں اللہ اکبر اس تو بڑی کی فضیلت ہو سکتی ہے جنہاں نو نبی پاک علیہ السلام دا ویر آکھیا جائے جنہاں نو میرے پیغمبر دا یار آکھیا جائے اس تو بڑی فضیلت کی ہو سکتی ہے ایک موقع تے آقا علیہ السلام فرماندے نے لوگو اللہ اکبر من کنت مولا فعلی مولا فرمایا علی میرا مولا ہے تے میں علی دا مولا ہاں جدا میں مولا او دا علی مولا علی میرا دوست ہے میں علی دا دوست ہاں علی میرا بھائی ہے میں علی دا بھائی ہاں علی میرا سجن ہے میں علی دا سجن ہاں مولا دا مانا حضرات محترم میں تھے مشکل کشا نہیں کیتا جائے گا مددگار نہیں کیتا جائے گا ایتھے مولا دا مانا بھائی کیتا جائے گا ایتھے مولا دا مانا دوست کیتا جائے گا ایتھے مولا دا مانا اچھا رفیق کیتا جائے گا حضرات محترم نبی پاک علیہ السلام نے کئی آپ دی شام دی اندر
جملے نبی پاک نے زبان اطہر تو نکالے نے۔ ایک دن آقا علیہ السلام ایک لشکر تو لے کے جنگ ور روانہ ہوئے، تے آقا فرماندے نے علی پیاریا تو تے مدینہ دے اندر رہنا ہے، مدینے دے اندر جڑے لوگ آباد نے ایتھے ساڈی خواتین نے، ایتھے ساڈے معذور اور بزرگ لوگ نے، بچے نے، انہاں دا تو خیال کرنا ہے۔ میں صحابہ نو لے کے جنگ ول جاندا پیا وا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم چلے گئے، پیچھے بعد منافقین نے حضرت علی رضی اللہ عنہ تانے مارنا شروع کر دیتے، لے وئی اللہ اکبر مدینے چ بیبیاں رہ گئیاں نے یا حضرت علی رضی اللہ عنہ رہ گئے نے، تے حضرت علی شیر انسان سن، حضرت علی بہادر انسان سن، آپ نو جناب انہاں دیاں گلاں نے تکلیف پہنچائی، سواری لئی پیچھے نبی پاک علیہ السلام دے روانہ ہو گئے، تے میرے پیغمبر نو رستے دے اندر جا کے ملے، اللہ اکبر آقا فرماندے نے علی میں تینوں مدینے چھڈ کے آیا، اللہ دے نبی تہاڈا حکم سیر متے تے، مگر سونےو منافق گلاں کردے نے، تانوں پتہ ہے میں جنگ جو آدمی ہاں، میں تے اللہ اکبر جنگ دی اندر شوق نال حصہ لین والا بندہ وا، مینوں بڑا جناب اللہ دے رستے چ لڑن دا شوق ہے، تے مینوں جناب منافقین گلاں کردے پے نے کہ علی نو بیبییاں کول چھڑ کے بیبییاں دی رکھوالی چھڑ گئے، اللہ دے نبی میرے کول برداشت نہیں پیا ہوندا، تے میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی رضی اللہ عنہ دی شان دی اندر تاریخی جملے بولے، آقا فرماندے نے علی کیا تو اس گل تے راضی نہیں ہے، تو میرے واسطے انجی ہیں جویں حضرت موسیٰ علیہ السلام دے بھائی حضرت ہارون علیہ السلام سن، اللہ اکبر او نبی سن، میرے بعد کوئی نبی نہیں۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، کئی الفاظ نبی پاک نے آپ دی عظمت دے اندر بولے، ایک روایت دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو علی میرے وچوں ہیں تے میں علی وچوں ہاں، علی میرے وچوں تے میں علی وچوں، اے بڑا گہرا جملہ ہے، بڑا وڈا جملہ ہے، اس جملہ ذرا سمجھان دی کوشش کرنا تو آنو، علی میرے وچوں ہیں تے میں علی وچوں ہاں، اللہ اکبر علی نبی پاک علیہ السلام وچوں ہے، کیونکہ نبی پاک دے چچا داد بھائی نے حضرت علی رضی اللہ تعالی تے آپ علیہ السلام دے گھر چی آپ نے پرورش پائی ہے، اللہ رب العالمین دیاں مرضیاں، میرے پیغمبر دنیا تے تشریف لے آئے تے اللہ فرماتے نے عالم یجید کا یتیمن فاوا، میرے پیغمبر نو اللہ نے یتیمی دی حالت دے اندر دنیا تے گلایا، آپ دی ولادت تو پہلے ہی والد گرامی وفات پا گئے نے، اللہ اکبر 6 سال دی عمر اندر جناب والدہ محترمہ وفات پا گئیاں نے، نبی پاک علیہ السلام دی عمر مبارک 8 سال، دادا محترم بھی وفات پا گئے نے، تے آپ اپنے چچا جناب ابو طالب دی کفالت اندر آگے، ابو طالب جڑے نے انہاں دے گھر دے اندر نبی پاک نے پرورش پائی، تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت جناب نبی پاک علیہ السلام دے چچا داد بھائی اور ابو طالب دے لخت جگر نے، ابو طالب دے بیٹے نے، میرے پیغمبر علیہ السلام دا نکاح ہویا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کاروباری معاملات سنبھالے، آپ نے اپنے چچا دے کو جناب علی نو اپنی کفالت دے اندر لے لے آئے، اللہ اکبر نبی پاک نے اعلان نبوت فرمایا، حضرت علی دی عمر 8 سال دیے، میرے پیغمبر تے بچیاں دے وچوں سب تو پہلے ایمان لے آن والی شخصیت حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دیے، 8 سال دی عمر اندر نبی پاک علیہ السلام تے ایمان لے کر کے آگے، غور کرے آجے، توجہ کرے آجے مسلمان بھائیو، نبی پاک فرماندے نے علی میرے وچوں ہیں میں علی وچوں ہاں، ہن غور کرے آجے نبی پاک علیہ السلام کیویں علی دے وچوں نے، اللہ تعالی نے میرے پیغمبر نو 3 بیٹے عطا کیتے تے 4 بیٹیاں عطا کیتیاں نے، بڑی بیٹی دا نام سیدہ زینب، دوسری بیٹی دا نام سیدہ رقیہ، تیسری بیٹی دا نام سیدہ ام کلثوم اور چوتھی بیٹی دا نام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن، اے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں نے، 3 بیٹے اللہ نے عطا کیتے، بڑے بیٹے دا نام قاسم ہے، دوسرے بیٹے دا نام عبداللہ، تیسرے بیٹے دا نام ابراہیم علیہ السلام، اے میرے پیغمبر دے 3 بیٹے نے، اللہ دیاں مرضیاں، بیٹے تینے ہی بچپن وچ وفات پا گئے نے، تائیں تے اللہ فرماندے نے ماں کان محمد ابا
أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ اللہ رب العالمین فرماتے نے بے شک میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے مردان دے وچوں کسے دے باپ نہیں، او اللہ دے رسول نے، رب دے آخری رسول نے۔ حضرات محترم چونکہ نبی پاک دے تینوں بیٹے بچپن چی وفات پا گئے سن، آپ نو اللہ نے 4 بیٹیاں دتیاں، 4 جوان ہویاں۔ سیدہ زینب دا نکاح حضرت ابو العاص رضی اللہ تم دے نال ہویا، انہاں دے بدن وچوں اللہ نے 2 بچے عطا کیتے، بیٹے دا نام علی بن ابو العاص تے بیٹی دا نام سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک دا نواسا جڑا علی بن ابو العاص اے وی چڑھدی جوانی اندر تھوڑی عمر دے اندر ہی وفات پا گیا ہے تے آپ دی نبی پاک دی نواسی سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا جوان ہویاں۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی وفات دے بعد حضرت فاطمہ الزہرا دی وصیت دے مطابق حضرت علی نے سیدہ فاطمہ دی بھانجی سیدہ امامہ دے نال خود نکاح فرمایا ہے۔ نبی پاک دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، سیدہ رقیہ دا نکاح حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ آپ دے بدن وچوں اللہ نے ایک بیٹا عطا کیتا جنہاں نو حضرت عبداللہ بن عثمان کہا جاندا ہے، اے وی بچپن چ وفات پا گئے۔ نبی پاک دی تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، انہاں دا نکاح ہمشیرہ دی وفات دے بعد حضرت عثمان دے نال ہویا۔ انہاں دے بدن وچوں اللہ نے اولاد نہیں عطا کیتی۔ نبی پاک دی چوتھی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، انہاں دا نکاح حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ حضرات محترم توجہ کریا جے، غور کریا جے، انہاں دا نکاح حضرت علی پاک دے نال ہویا۔ انہاں دے بدن وچوں اللہ نے 6 بچے عطا کیتے، 3 بیٹیاں دتیاں نے تے 3 بیٹے عطا کیتے۔ بیٹے دا نام سیدنا حسن، دوسرے بیٹے دا نام سیدنا حسین، تیسرے بیٹے دا نام سیدنا محسن رضی اللہ تعالی عنہما۔ تے نبی پاک علیہ السلام دی بیٹی فاطمہ دیاں 3 بیٹیاں، 3 بیٹیاں دے نام اپنیاں بہناں دے نام تے رکھے۔ بڑی بیٹی دا نام زینب رکھیا، دوسری بیٹی دا نام رقیہ رکھیا، تیسری بیٹی دا نام ام کلثوم رکھیا۔ زینب دا نکاح حضرت عبداللہ بن جعفر طیار نال ہویا۔ رقیہ بچپن وچ وفات پا گئیاں، حضرت محسن وی بچپن وچ وفات پا گئے تے سیدہ ام کلثوم بنت علی دا نکاح حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ اے تفصیل میں تینوں دسیے، نبی پاک دی پوری اولاد دے وچوں میرے پیغمبر دیاں جڑیاں باقی 3 بیٹیاں نے، انہاں دی اولاد وچوں ایک بیٹی زندہ رہی ہے جی دی اولاد ہوئی ہے، او سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا ہے تے او حضرت علی رضی اللہ تعالی دی زوجہ ہے تے نبی پاک دی چوتھی بیٹی سیدہ فاطمہ دی اللہ اکبر بدن وچوں جڑے بچے پیدا ہوئے اللہ نے انہاں نوں اگے بڑھایا قیامت تک یہ سلسلہ جاری رہے گا۔ کی پتہ لگیا علی میرے وچوں ہیں، میں علی وچوں ہاں، قیامت تک جتنے آلے نبی آن گے سارے اولاد علی وچوں آن گے۔ اللہ اکبر، اللہ نے مرتبہ عطا کیتا، اے فضیلت عطا کیتی حضرت علی رضی اللہ تعالی عنہ نو۔ اے جان دی دنیا سونے رب دے ولی نو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان صحابہ، شان اہل بیت، شان حضرت علی، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، قاری القرآن قاری محمد الیاس مدنی صاحب۔ اے جان دی دنیا سونے رب دے ولی نو، بستر نبی دا ملیا اے میرے سونے علی نو، بستر نبی دا ملیا اے میرے سونے علی نو، بستر نبی دا ملیا اے میرے سونے علی نو، چادر نبی چ لپٹیا
करार वेखे सोने नबी दा अली नाल प्यार वेखे सोहने नबी दा अली नाल प्यार वेखे सोहने नबी दा अली नाल प्यार वेखे हक लई अली ने अपना तन मन लुटाया हर दुश्मने रसूल नु कट के वखाया हर दुश्मने रसूल नु कट के वखाया हक लई ओ जान देन लई तैयार वेखे सोने अली दा नबी नाल प्यार वेखे अल्लाह फरमांदे ने रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ्लिहून अल्लाहु अकबर अल्लाह इन्हां ते राज़ी हो गए ये अल्लाह दी रज़ा ते राज़ी हो गए ये फौजी अल्लाह दे फौजी ने ये सिपाही अल्लाह दे सिपाही ने ये आर्मी अल्लाह दी आर्मी है ये ग्रोह अल्लाह दा ग्रोह है अल्लाहु अकबर और इस ग्रोह दे सिपा सलार हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाहु ताला चौथे खलीफा अमीरुल मोमिनीन हजरत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाहु ताला मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी सब तू छोटी और लाडली बेटी सैयदा फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा दा निकाह हजरत अली रज़ी अल्लाह ताला अन्हु दे नाल कीता है हजरात मोहतरम तवज्जो करे अजे मेरे निकाह दा मौका ते मेरे पैगंबर अपनी बेटी नू जदों आके दसिया ना फरमाया बेटी फातिमा मैं तेरे वास्ते एक नौजवान दा इंतखाब कीता है बेटी फातिमा याद रखी मैं अपने खानदान दे उस नौजवान दा इंतखाब कीता है जिन्हों मैं सब तू बढ़ के तकवे वाला पाया है परहेजगार पाया है तहारत वाला पाया है नेक इंसान वेखिया है और मेरी मिल्लत दे नौजवानों असी भी नौजवान अल्लाहु अकबर ज़ात मोहतरम हजरत अली दी जवानी तू मैं सदके जावा जिन्हों जवानी च नबी पाक ने तकवे वाला आखिया है मेरे नबी ने परहेजगार आखिया है मेरे नबी ने तहारत वाला आखिया है ये जवानियां अल्लाह ने अता कीतियां ने इस जवानी ते महान ना करया कर इस जवानी तू गलत काम ना लिया कर इस जवानी दे जोर ते लोकां नाल जुल्म ते ज़्यादती ना करया कर इस जवानी दे जोर ते लोकां दे हक ना मारया कर ये जवानियां सदा नहीं हो रहनियां ये जवानियां हमेशा नहीं हो रहनियां अल्लाहु अकबर जवानियां खत्म हो जानियां ने ते बुढ़ापे च बदल जानियां ने ऐ जेड़े मजलिस दे अंदर सफेद दाड़ियां वाले बुजुर्ग बैठे नहीं ना मेरे अल्लाह दी कसम है कदी इन्हां नूं अपनी जवानी ते बड़ा मान होया करदा सी सानू कौन पछाड़ेगा साडे मुकाबले च कौन आएगा अल्लाहु अकबर अज इन्हां कोल बंदे दा सहारा लैण दे बगैर उठिया भी नहीं हो जांदा वीर अपनी जवानी नू संभाल के रख ले अल्लाह ने क़यामत वाले दिन जवानी दा स्पेशली सवाल करना है मैं जवानी दित्ती सी केड़े कम्मां दे अंदर गुजारी इंज दा जवान बनना आका फरमाते ने बेटी फातिमा मैं उस जवान दा इंतखाब कीता है जिन्हों मैं तकवे वाला पाया है जिन्हों मैं परहेजगार पाया है जिन्हों मैं साले नौजवान पाया है अल्लाहु अकबर अपनी जवानी इंज दी बनाना के मुआशरे दे लोग कहन यार जवान बड़े बड़े वेखे ने इंज दा नेक नौजवान घट ही वेखिया है इंज दा जवान बन जा नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने बेटी फातिमा मैं उनदा तकवा वेखिया है मैं अली दियां दौलतां नहीं वेखियां मैं अली दियां शोहरतां नहीं वेखियां मैं बिल्डिंगां ते महल्ले माड़ियां नहीं वेखियां मेरा अली गरीब इंसान है मगर है बड़ा नेक ते तकवे तारत वाला बेटी मेरे प्यारे अली नू बेजा अल्लाहु अकबर तकल्लुफात दे अंदर नहीं पाना मेरे अली नू बेजा सवालात नहीं करने हजरात मोहतरम तियां वसान दा तरीका सीख लो बेटियां व्याहण दा तरीका नबी पाक दी सीरत तू सीख लो निकाह हो गया है मैं कुर्बान जावा आज दियां बरातां जांदियां ने ढोल टमके लेके जांदियां ने ए शेरे खुदा दी बरात आ रही है शेरे खुदा दी सहाबा इकराम नाल मिल के आ रहे ने ते बरात किथे आ रही है मैरिज हाल दे अंदर नहीं किसी क्लब
دے اندر نہیں، کسے پارک دے اندر نہیں، شیر خدا دی برات مسجد نبوی دے اندر آئی ہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام دے داماد دی برات مسجد نبوی دی اندر آئی۔ یار کڈے سونے جناب براتی بن کے آئے، صدیق عمر جیسے رضی اللہ تعالیٰ عنہ جیسے براتی نے تے مسجد نبوی دے سین اندر برات آ کے بیٹھ گئی ہے۔ کوئی ڈھول ڈمکا نہیں، کوئی باجا گاجا نہیں، کوئی شرلیاں پٹاکے نہیں، امن دے نال اہتمام دے نال محبت دے نال آ کے ادب نال لوگ بیٹھ گئے نے۔ نبی پاک علیہ السلام نے نکاح فرمایا۔ حضرات محترم سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی رخصتی دا دن آ گیا ہے تے ماما انج کر کے بیٹی نو تیار کر دیاں پیاں نے۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ دی زبان تے ایک جملہ آ گیا، کہن لگیاں بیٹی فاطمہ اسی بھی تیریاں ماواں واں، سانو بھی تیرے نال بڑا پیار ہے، بڑیاں محبتاں نے، بڑے چاہ نے، پر کاش اج تیری ماں خدیجہ زندہ ہوندی نا تے اللہ اکبر بہاراں ہی وکھریاں ہونیاں سن۔ ماں دے دل وچ تیاں دا چاہ ہی وکھرا ہوندا ہے، پتراں دا چاہ ہی وکھرا ہوندا ہے تے سیدہ فاطمہ نو اج امی دی یاد آ گئی۔ جاننا ہے نا گجرانوالا دے رہن والے خوشیاں دے موقعاں تے ماواں یاد آ جایا کردیاں نے، خوشیاں دے موقعاں تے باپ یاد آیا کردا ہے۔ میں بڑے بڑے نوجوان جناب دلے بڑے ویڈے ویکھے نے ٹائی مار کے روندے ہوئے آندا ہے مولانا مینوں اج میری امی دی بڑی یاد آندی پئی ہے، اج مینوں میرے ابو دی بڑی یاد آندی پئی ہے۔ یار ماں باپ دا رشتہ ہی انج دا ہے۔ میں 80 سال دے بابے ماں باپ دی جدائی وچ تڑپ کے روندے ویکھے نے، کہندے نے ابو کاش اج تو موجود ہوندا، امی کاش اج تو موجود ہوندی نا۔ جدوں اسی بچپن دے اندر پڑھیا کردے سی بابا تسی مزدوریاں کر کے ساڈیاں فیساں ادا کردے سی، امی تو دعاواں کردی سی اللہ میرے پتر نو کوئی سائیکل لے دے۔ اج کدی ویکھ میرا ابو اٹھ کے، ویکھ میری امی اٹھ کے، اج تیرے پتر نو اللہ کنیاں عزتاں نال نوازیا ہے۔ اج تیرے پتر دی عمر 60 سال دی ہو گئی ہے تے 60 گڈیاں تیرے پتر دے ڈیرے وچ کھلوتیاں ہوندیاں نے۔ تیرے پتر دی عمر 50 سال ہو گئی ہے، 50 کوٹھیاں لاہور دے اندر تیرے پتر دیاں نے، گجرانوالا دے اندر تیرے پتر دیاں نے، مگر اللہ رب العالمین دیاں مرضیاں نے سنیو۔ اللہ اکبر، ماں ٹر جائے نا، باپ ٹر جائے تے خوشیاں دے موقعاں تے پھر یاد آئے کردے نے وچھڑن والے۔ سیدہ فاطمہ رون لگ گئیاں تے نبی پاک علیہ السلام نو پیغام بھیجیا گیا، سونےو سیدہ فاطمہ روئی جاندیاں نے تے میرے پیغمبر دے کلیجے نو روگ پہ گیا ہے۔ جاننا ہے نا باپ دے دل وچ دھی دا کنا پیار ہوندا ہے۔ پھر سیدہ فاطمہ نال تے میرے نبی نو پیار ہی بڑے وکھرے سن۔ تسی چنگی طرح سمجھ دیو جیڑا بچہ اولاد وچوں چھوٹا ہوندا ہے نا او دے نال باپ نو دوہرا پیار ہوندا ہے تے جیڑا بچہ چھوٹا ہوئے تے ماں جدائیاں دے جائے تے پھر باپ نو اس بچے نو دوہرا پیار دینا پیندا ہے۔ پھر نبی پاک علیہ السلام دیاں 3 بیٹیاں میرے نبی دی زندگی اندر ہی وفات پا گئیاں نے، ایک بیٹی سیدہ فاطمہ رہ گئی جدے نال نبی پاک نو پھر کتنا پیار ہوئے گا۔ آقا علیہ السلام آئے میرے پتر نو کی ہویا ہے، میری بیٹی نو کی ہویا ہے۔ اللہ دے نبی اپنی بیٹی نال بڑا پیار کریا کردے سن۔ اوے سکیاں تیاں دے حق مار جان والے ہو، سکیاں بیٹیاں دی جائیداد تے قبضے کران والے ہو پتراں دے ذریعے۔ اللہ دیو بندیو تیاں بڑیاں وفادار ہوندیاں جے، اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو۔ اللہ دے نبی آ گئے تے میرے پیغمبر بھی اپنی بیٹی نو جناب اللہ اکبر میرے پیغمبر سے تے ہاتھ رکھے تے نبی پاک بھی رون لگ گئے۔ میری دھی نو کنے کچھ آکھیا؟ اللہ اکبر سونےو کسے کچھ نہیں آکھیا۔ سیدہ ام سلمہ نے انہوں سیدہ خدیجہ دی یاد دلا دیتی ہے تے آقا فرماندے نے بیٹی فاطمہ یہ تھی اللہ دیاں مرضیاں نے، جس دن دی تیری ماں فاطمہ چھڑ کے گئی میں تے تینوں ماں دا پیار بھی دیتا تے باپ دا پیار بھی دیتا ہے۔ بیٹی فاطمہ پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا۔ اللہ اکبر ذات محترم، مگر ماں دا پیار ہوندا ہی انجدا ہے۔ شیر پنجاب مولانا منظور احمد صاحب حفظہ اللہ بیان کر کے انہیں گئے نے، میں نہ دا ویڈیو کلپ ویکھیا ہے۔ اللہ اکبر دس رہے سن جدوں ماں فوت ہو گئی نا تے ماں نو قبر اندر اتار دے پے سن تے ٹائی مار کے رون لگ گئے۔ لوگ آکھیا مولانا تہاڈی بھی اتنی عمر ہو گئی تے ماں تے عمر رسیدہ ہو کے فوت ہوئی ہے تے تسی بچیاں طرح ماں نو روندے پے جے تے کہندے نے میں کیوں نہ روواں، اج دعاواں والا ڈیپو مٹی وچ ٹر گیا ہے۔
میں کیوں نہ روواں اج دعاواں دین والی امی مٹی وچ چلی گئی ہے پیار ہی انج دا جنوں یاد آ جاندی ہے نا تے پھر دل تڑپ جاندا ہے ماں دا پیار ہوندا ہی انج دا ہے اسی اج تواڈے کول آنے آ تسی نعرے مار دے جے لو جی خطیب پاکستان آ گیا محبوب عوام آ گیا قاری القرآن آ گیا بڑے بڑے القابات تواڈے بھی پیار وکھرے نے مگر سونے اللہ دی قسم ہے انہاں سارے جملیاں تے ماں دا اکو جملہ پاری ہے میرا پتر کتھے آ گیا میرے بیٹے دا کی حال ہے میرے بیٹے نے روٹی کھادی کہ کوئی نہ کھادی اوے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں باجا مار دیے میرا پت سونا کہہ کے جد ماں باجا مار دیے بیوی دینل مانو قدیمی تولینا بیوی دینل مانو قدیمی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گالے دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جد ماں باجا مار دیے خواب دے وچ وئی جے کر بیٹا ڈر جاوے خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجا مار دیے اللہ اکبر شادی ہو گئی ہے اللہ رب العالمین بیاں رحمت ہوئیاں حضرت علی اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ ایک جناب حضرات محترم مثالی زندگی گزاری ہے مثالی زندگی ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹی دے گھر آئے تے فرمایا ہے میری بیٹی فاطمہ کتھے گئے تیرے شوہر اللہ اکبر فرمایا بابا آج میرے نال خفا ہو کے ناراض ہو کے گھروں چلے گئے نے تے آج میرے ہاں کہلولا بھی نہیں کیتا دوپہر دا آرام بھی نہیں کیتا تے آقا علیہ السلام فرماندے نے کتھے گئے نے فرمایا پتہ نہیں بابا کتھے چلے گئے نے آقا نے صحابی نو بھیجیا پتہ کرو نا حضرت علی کتھے چلے گئے نے ساڈیاں بھی کریں لڑائیاں ہوندیاں نے حضرت علی رضی اللہ تعالی دی سیرت تے غور کرینا ساڈے بندے گھر لڑدے نے تے جناب سیدھے سیل مال پہنچ جاندے نے گھر لڑے شراب والے جناب بڑے تے پہنچ گئے گھر لڑے جوے والی بیٹھک تے پہنچ گئے گھر لڑے ایویں جناب یاراں دے نال باہر جانے مری جان دے پروگرام بنا لے حضرات محترم حضرت علی رضی اللہ تعالی گھر خفا ہوئے نے تے پتہ ہے کتھے گئے نے سیدھے مسجد نبوی وچ گئے ایلی ایلی کرن والیا مسجد وچ ساری زندگی کدی وڑیا نہیں تے تیرا تعلق کی ہے جناب علی رضی اللہ عنہ اوے میرا علی گھر ناراض بھی ہو جائے تے رب دی بارگاہ دے اندر جا کے مسجد وچ لیٹ جاندا ہے حضرت علی رضی اللہ تعالی مسجد دی اندر لیٹے ہوئے نے انجا آپ نے چادر تھلے بچھائی حضرت علی پاک لیٹے آپ دی کمر تے کپڑا کوئی نہیں این جناب ستے ہویا کروٹ بدلیے ادھا جسم مٹی دی اوپر تے ادھا جسم چادر دی اوتے اللہ اکبر حضرات محترم صحابی نے ویکھیا نبی پاک نو دسیا سونیو آقا علیہ السلام جی حضرت علی تے مسجد دی اندر لیٹے ہوئے نے میں نبی پاک دی سیرت تو بھی صدقے جاواں قربان جاواں بیٹی نے کہا میں نہ ناراض ہو کے چلے گئے تو حضور نے نہیں کہا میں ویکھ لینا آج پھر میری تھی نہ رسدا ہے نبیاں دے امام دی بیٹی نہ رسدا ہے نہیں حضور فرماندے نے پریشان نہیں ہونا میں پتہ کرنا میں ویکھنا نبی پاک علیہ السلام بھی مسجد نبوی چلے گئے انج ویکھیا تے جناب علی المرتضی رضی اللہ تعالی بدن نال مٹی لگی ہوئی ہے تے آقا فرماندے نے قم یا ابا تراب اے مٹی والے ذرا کھڑا ہو جانا حضرت علی رضی اللہ کھڑے ہو گئے تے حضرت علی فرماندے نے کنیت تے میری ابو الحسن ہے مگر جدوں مینوں کوئی ابو تراب کہندا ہے مینوں بڑی خوشی ہوندی ہے اس تو بعد میں اپنے آپ نو سدایا ہی ابو تراب ہے کیوں ایک کنیت میرے نبی نے مینوں پیار اندر دیتی ہے محبت دے اندر دیتی ہے اللہ اکبر اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے
یہ میرا علی رب دا ولی ہے، یہ میرا علی رب دا ولی ہے، دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ، دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضیٰ، سج دھج کے یہ بارات مدینے سے چلی گئے، یہ میرا علی رب دا ولی ہے، کیا جانتا ہے شان تو بنت رسول کی، کیا جانتا ہے شان تو بنت رسول کی، حسنین کی امی ہے تو زوجائے علی ہے، یہ میرا علی رب دا ولی ہے۔ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال مومن پیار کردہ ہے، منافق آپ نال عداوت رکھدا ہے۔ ایتھے ہر بندہ دعویٰ کرے گا مینوں علی پاک نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، بڑی عقیدت ہے، میرا بھی دعویٰ ہے مینوں علی پاک نال بڑا پیار ہے۔ علی پتہ ہے کون ہے؟ اللہ اکبر، علی مجاہد علی ہے، علی غازی علی ہے، علی اللہ دی توحید دا لمبردار علی ہے، علی نبی پاک دا صحابی علی ہے، علی قاری قرآن علی ہے، علی صحابی رسول علی ہے، علی حسنین کریمین دا ابو علی ہے، علی سیدہ فاطمہ دے سر دا تاج علی ہے، علی مجاہدین دا سپہ سالار علی ہے، علی مومنہ دے ایمان دی بہار علی ہے، وہابیاں دے دل دا قرار علی ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ پیار تے ہر بندہ دعویٰ کرے گا میں مومنہ مینوں بڑا پیار ہے، حقیقی معنیاں دے اندر پیار میں شروع دسیا ہے، پیار انہوں ہے جیڑا حضرت علی دا عقیدہ اپناوندا ہے، آپ دی سیرت نو اپناوندا ہے۔ میرے کولوں سن حضرت علی رضی اللہ تعالیٰ عقیدہ، حضرت علی پاک نے اپنے خادم اپنے غلام نو ذمہ داری لائی، فرمایا میں تینوں اس مشن تے گلانا وا جیڑا مشن اللہ دے نبی میرے ذمہ لایا سی۔ فرمایا او کیڑا مشن ہے؟ فرمایا نبی پاک نے مینوں کہیا سی علی جی نکلو اللہ اکبر علاقے دی اندر تے جنیاں قبراں پکیاں نے انہاں نو گرا چھڈو، جڑیاں ایک بلش تو اچیاں نے انہاں نو جناب برابر کر چھڈو۔ میں نبی پاک دا مشن لے کے چلیا، اوہی مشن تیرے ذمہ پہ لانا وا، یعنی میرا علی شرک دے اڈیاں نو ختم کرنے والا علی ہے۔ اللہ اکبر۔ ایک حدیث حضرت علی رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ دی اس بندے تے لعنت ہوئے جیڑا بندہ غیر اللہ دے نام تے ذبح کردا ہے، غیر اللہ دے نام تے ذبح کرنے والا بندہ لعنتی آدمی ہے۔ اللہ دی قسم ہے سونیا اینا قبرستاناں دا چکر لا کے ویکھ لے، اللہ اکبر ایتھے کچی قبر نظر آئے گی تینوں اہل حدیث دی نظر آئے گی۔ اللہ اکبر۔ اسی پکیاں قبراں بنان دے خلاف ہاں، اسی قبراں تے جبے کبے بنان دے خلاف ہاں، اسی قبراں دی اوپر مجاور بن کے بہن دے خلاف ہاں، اسی قبراں تے میلے ٹھیلے لگان دے خلاف ہاں۔ پتہ ہے قاتل لئی اللہ اکبر، کیونکہ میرے نبی نے منع کیتا ہے، میرے سونے علی نے منع کیتا ہے، پیار تے اس چیز دا نام ہے۔ اللہ اکبر۔ اسی غیر اللہ دے نام دی نظر نیاز دین نو شرک سمجھنے آ، پتہ ہے قاتل لئی میرے نبی نے نو شرک قرار دیتا ہے، سونے علی نے نو شرک قرار دیتا ہے۔ اللہ اکبر۔ ایویں دور دور رہ کے نہ آکھیا کر اے مندے ہی کوئی نہیں، ادب ہی کوئی نہیں کر دے، مینوں بڑا پیار ہے سونے علی نال، بڑی محبت ہے پاک علی دے نال۔ توجہ کرے اج ذرا غور کر دے جایا جے سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عظمت نو سلام کیوں نہ آکھا لو آخری باتاں تے میرا سلام جے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عظمت۔ حضرات محترم جنگ احد دے بعد اللہ اکبر خندق دا مرحلہ آیا، خندق دا میرے پیغمبر علیہ السلام نو پتہ لگیا مشرکین مکہ لوگاں نال مل کے مدینے تے حملہ کرنا چاہندے نے۔ حضور نے صحابہ نال مشاورت کیتی ہے، طے پا گیا کہ مدینے دی سائڈ تے خندق دی خدائی کر دیتی جائے، خندق کھود دیتی جائے تاکہ ساڈا
साडा शहर साडा वतन महफूज हो जाए, इत्थे कोई हमला ना कर सके। हजरात मोहतरम गल सुनिया जे तवज्जो दे नाल, खंदक खोद दिती गई है ते मक्के वालियां ने जनाब अपनी फौज नूं कला दिता है। मक्के वालियां दी फौज दी अंदर एक नौजवान है अमर बिन अब्दे वुद, अल्लाहु अकबर, एडा तगड़ा जवान है, 100 बंदे दा कल्ला ही मुकाबला कर लैंदा है, हजार बंदे नूं शिकस्त देण दी सलाहियत रखदा है अमर बिन अब्दुल वुद। ये आया जनाब अगे खंदक खोदी पई है, मुशरिकीन मक्का हैरान होए, इन्हां ने नवां काम कीता है। ये जिहड़ा अमर बिन अब्दे वुद है ना, ये जनाब हुण अपनी सवारी नूं लैके वेख रैकी करदा पिया है, चेक करदा पिया है कित्थों खंदक दा मुंह सोड़ा है, मैं अगे निकल जावां। इन्हें जिथों वेखिया मुंह सोड़ा, पिछों घोड़ा दौड़ा के आया, अगे छलांग मराई और खंदक नूं क्रॉस कर गया है। अल्लाहु अकबर, मेरे पैगंबर मस्जिद नबवी दे अंदर बैठे हुए ने, दीगर सहाबा भी बैठे ने, ते अमर बिन अब्दे वुद ने उची उची आवाज़ां लाइयां, कहन लगा मदीने वालिओ, अमर बिन अब्दे वुद आ गया जे मक्के वालियां दी तरफों, ते दुनिया जानदी मैं किड्डा कड़ियल जवान, दुनिया जानदी है मेरे मुकाबले च कोई नहीं आंदा। है कोई मदीने च महान नाल जमिया ते मेरे मुकाबले अंदर आ जाए, है कोई मुसलमाना दा ऐसा नौजवान। हजरत अली पाक ने सुनिया, हजरत अली उल मुर्तदा रज़ी अल्लाह तआला खड़े होए, अल्लाह दे नबी इजाजत दियो ना मैं जावां दे मुकाबले अंदर। ते आका फरमाते ने अली प्यारे बैठ जा, ये अमर बिन अब्दे वुद ते बड़ा दलेर बंदा है। हजरत अली नबी पाक दे कहन ते बैठ गए। एक मरतबा, 2 मरतबा, 3 मरतबा, ये बार बार आवाज़ां देंदा है, मदीने च मां जम्मिया ही कोई नहीं जिहड़ा मेरे मुकाबले च आए। ते हजरत अली फरमाते ने सुनियो इजाजत दियो ना, जदों हाथ विच हथ पैणगे ते लग पता जाएगा। अल्लाहु अकबर, दसो सुनियो इजाजत दियो ना, मैनू जान दिओ दे मुकाबले दे अंदर। ते नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने फिर उठ अल्लाह दिया शेरा ते कर तैयारियां। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने अपनी तलवार जनाब अली रज़ी अल्लाह तनु दी। एक रवायत दे अंदर आंदा है मेरे पैगंबर ने अपनी पगड़ी, अपनी दस्तार मुबारक जनाब अली रज़ी अल्लाह तन दे सर ते रखी, फरमाया जा अली अल्लाह दा शेर बन के अज दस नू इस्लाम वालियां ईमान वालियां दे अंदर कैसी कुव्वत होंदी है। हजरत अली रज़ी अल्लाह तन दे सामने आ गए ने, इन्हें वेखिया ताजब अंदर हजरत अली दी उम्र भी थोड़ी, कद भी आप दा दरमियाना, ते कहन लगा ले ए जवान आया मेरे मुकाबले अंदर, पता है मैं अमर बिन अब्दे वुद मैं हजार बंदे नूं पछाड़ देना। ते आप फरमाते ने गल्लां करन दी लोड़ नहीं, मेरा नाम अली है, मैनू अल्लाहु अकबर रब दा शेर कहंदे ने। दस मैनू पता चलिया है अमर तेरे सामने 3 गल्लां रखियां जावन, उन्हां विचों एक नूं तू कबूल कर लेना है। आंदा ठीक सुनिया है। ते हजरत अली फरमाते ने फिर पहली गल ये वे कि नबी पाक ते ईमान लिया, अल्लाह दी वहदानियत नूं कबूल कर ले, जान बच जाएगी तेरी। अगों आस के कहंदा है मैं ईमान लियाण वास्ते नहीं आया। ते हजरत अली फरमाते ने फिर दूजी गल जान बचा ते वापस निकल जा, अपने इलाके जा जान बचा ले। आंदा ले जे जान बचाने वास्ते आया हुंदा, अगर मैं बुज़दिलां तरह दौड़न वास्ते आया हुंदा ते मैं आना ही कादे लई सी, नाले मैं जो खाली हाथ चला जावां मक्के दियां बीबियां मैनू ताने मारने ने। अल्लाहु अकबर। हजरत अली फरमाते ने तीसरी गल फिर आ मैदान दी अंदर जंग कर, मेरे नाल लड़ना शुरू कर। ये कहन लगा अच्छा एडी तेरे दलेरी एडी बहादुरी मैनू पिया ललकारना है कौन है? फरमाया मैं अली बिन अबू तालिब। कहन लगा तू अबू तालिब दा पुत्र है? हाँ जी मैं अबू तालिब दा बेटा वा। कहन लगा मेरा सज्जन सी, मेरा भरा सी, भतीजा लगना है, जान बचा ते वापस चला जा। हजरत अली फरमाते ने मैनू अली कहंदे ने मैं वापस नहीं जाया करदा। ओए अमर जे तू वापस जावे तेनू मक्के दियां बीबियां ताने मारने ने, जे मैं तेनू छड़ के वापस जावां मैनू जन्नत दियां हूरां ताने मारने, मैं नहीं हुण तेनू छड़ के जाना। अल्लाहु अकबर। आ तू मेरे ते वार कर। हजरात मोहतरम अमर बिन अब्दे वुद ये हजारां दे लश्कर नू पछाड़न वाला बंदा, एडा जंगजू, इन्हें तलवार दा बड़ा जबरदस्त वार कीता। हजरत अली ने अल्लाह दी रहमत दे नाल, जुर्रत दे नाल, बहादरी दे नाल, दलेरी दे नाल एदे वार नू रोकिया। अल्लाहु अकबर। हजरात मोहतरम इन्हां इंडिया वाले चवड़ां नू भी कहना चाहना वा, इन्हू मोदी नू भी कहना चाहना वा, बेईमाना
کنہ لوکاں نال پنگا پیا لینا ہے جڑے شیر خدا دی جناب روحانی اولاد نے جڑے شیر خدا نال پیار کرن والے لوگ نے اللہ اکبر گاں دا موتر پین والے اے نہ ایمان والے آندا کیویں مقابلہ کر سکدے نے حضرت علی رضی اللہ تعالی نے ہوندا جرت دے نال اللہ دی رحمت دے نال وار روکیا جدوں وار روکیا نا تے حضرت علی فرماندے نے لے وی امر ہن اللہ دے شیر دا وار آن لگائی ہن اسد اللہ دا وار آن لگائی شیر خدا دا وار آن لگائی میرے علی نے جمپ مار کے اکو وار کیتا ہے تے عمر بن عبد ود دے جسم دے دو ٹکڑے کر کے سٹ دیتے نے اللہ اکبر صحابہ کرام نو پتہ لگیا نا مدینے دے اندر نعرہ تکبیر دیاں فضاواں گونج گئیاں نے آوازاں گونج گئیاں نے اللہ اکبر میرے نبی دے چہرے تے رونقاں رب دے شیر نے عمر بن عبد ود نو مار گرایا ہے اللہ اکبر حضرات محترم پھر مینوں کہہ لین دے محبت تے پیار دے نال حضرت علی شیر خدا رضی اللہ تعالی وے نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا اونوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں او جیڑا کافراں نو تڑپاندا تے دل میرا ٹھارے جاندا نعرہ تکبیر نعرہ تکبیر شان علی المرتضی شان اہل بیت شان صحابہ قاری القرآن قاری محمد الیاس مدنی صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا گل سنن والی جے جا پوچھ جا کے اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں حیدر دے کیتے وار کولوں مرحب کافر مر جاندا تے دل میرا ٹھارے جاندا تے دل میرا ٹھارے جناویں نہ آکھیا کر اے وہابی نے مندے کوئی نہیں بس اسی حضرت علی رضی اللہ تعالیٰ مشکل کشا نہیں مندے حاجت روا نہیں مندے دستگیر نہیں مندے رب دا شریک نہیں مندے اسی حضرت علی پاک نو حضور دا صحابی مننے ہاں نبی پاک دا دماد مننے ہاں حسنین کریمین دا ابو مننے ہاں اسی حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نو سیدہ فاطمہ دے سر دا تاج مننے ہاں امیر المومنین مننے ہاں خلیفۃ الرسول مننے ہاں حضرات محترم اسی علی پاک نو نبی پاک دا ویر مننے ہاں اسی سونے علی نو اپنا پیر مننے ہاں اللہ اکبر اللہ اکبر ویر جی لوکاں تے ساڈے چ فرق ہے وے لوگ بھنگاں پی کے علی علی کردے نے اسی وضو کر کے علی پاک دا نام لینے اسی نمازاں پڑھنے ہاں اسی روزے رکھنے ہاں اسی عقیدہ اپنانے حضرت علی رضی اللہ تعالیٰ تے پھر میں کہنے ہاں محبت دے نال اللہ اکبر توجہ کرے آجے ذرا غور کرے آجے اوے کڈا سونا لگدا ہے نام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا تم منکر نو کہ میں غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا تو کڈا سونا لگدا ہے نام علی دا تم منکر نو کہ میں غلام علی دا گل سنو مسجد نبوی دا ویکھ لے منظر یاراں وچ کھڑا ہی دسدا اے حیدر چاراں وچ کھڑا ہی دسدا اے حیدر صدیق فاروق عثمان دسدا امام علی دا تم منکر نو کہ میں
اوے تو پنگی نو مننے غلام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا تو منکر نو کہے میں غلام علی دا تو منکر نو کہے میں غلام علی دا خیبر دا قلعہ جا کے جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری الیاس مدنی صاحب توجہ کرے آجے بڑا کرانٹ والا شعر ہے بڑا محبت والا شعر ہے تواڈی ساری تھکاوٹ لان والا شعر ہے اللہ اکبر خیبر دا قلعہ جا کے جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا اے پنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا وہابی ہی جانے مقام علی دا وہابی ہی جانے مقام علی دا گل موگی نہ لفظاں تے علی سونے پہ کردہ اوے نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا وہابی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آروڑا مکا دیواں نالی ٹکی اجلا دیواں آ مکدی مکا دیواں نالی ٹکی اجلا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سردار اللہ تعالیٰ کو دعا ہے اللہ صحابہ اکرام دی سچی محبت عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد اللہ الہ الا اللہ جی جی بیماراں واسطے فوت شدگان لوگاں واسطے ایتھے بھائی نعمان صاحب آئے نے انہاں دی والدہ محترمہ فوت ہو گئی اللہ مغفرت فرمائے میرے ایک بڑے پیارے بھائی نے ماشاءاللہ محبت کر دے جی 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 کرو دو سارے تشریف رکھو ضیافت دا انتظام میں دوست تقسیم کرن گے اس تو بعد انشاءاللہ دعا ہوئے گی دوستاں نے بہت زیادہ ٹائم دیتا ہے اتنی شدید سردی باہروں بھی محلے چوں بھی گرد و نواح تو بھی جو تشریف لے آئے نے اسی سب دے بارے دلی طور تے دعا کرنے ہیں مدنی صاحب بھی کرنے کے میں بھی کر رہے ہیں علماء نے بھی سب نے کیتی ہے کہ اللہ تواڈے سارے دا آنا اپنی رحمت نال قبول فرمائے اور تواڈے سارے دی دل دیاں نیک مراداں پوریاں فرمائے اور جتنا جتنا جس نے جس قسم دی محنتاں کیتیاں قربانی اور تعاون کیتا اللہ سب دا قبول فرمائے اور سب دی دل دیاں نیک مراداں اللہ پوریاں فرمائے تھوڑی ساڑی آواز تے اور بڑی بڑی کافش محنتاں جو